ಮಾಡ್ತಾ ಇರ್ತಕ್ಕಂಥ ಗೀತೆ ಅವಾರ್ಡ್. அச்சங்க மேனக்கு மேனக்கு தியாடி மார்க்கை பூர்ண ஜோடை தடக்குல ஜோடை கீச்சத்துல قربانی خبر نور کوم اور ڈنگری سر میں لگی دل اب وہ نور کوم نو بیا منگ کر منگ ورے سے پہلے کے اندر ساتھ اول اندر تا تما در تک کندی کی جس کو ترا کا کے ما پا ہاک لے نا پا دی ودری کو مپ خان کو چکا پتی لگی ادا کا لائک تا دا لائک تے چنا تے واکی تے تما تم نہ ڈرامو کی کار کرے تا نے میرا تو نہ انا کو دے ڈرامو کی دے کار کرے تو منگا سے کی ڈرامو کی کار کرے تو سی اس لگے نے زین کو سم کر مکے چتر پلٹک کے ڈوبلے அத்தங்க மாய் ஸ்ரீபுரா அல்லாதி உபக்கி ஆகாந்தி தொகுதே ஒலி குஞ்சாக்கி பதர் முனிர் சமாக்கார் கடேதே அத்தம் ஆஞ்சி சமாக்கார் கடேதே شروع خبر نہیں اور انصاف ہو انصاف ایوارڈ ملو ایوارڈ پل پن سلیکشن اللہ کو فضل سے پورے چا ہن دا سن دی ویلی چہرہ تا سدی یو کس تا کم دین تا سدی سر نا انصافی کر دا آو خلق دیر دی او وار کو وار من کوشش کو چی دا خلق تن کال پکال نہ سو لکی کی کال پکال سٹائل لکی کی ولا عزت سے تا نہ سے پہ اعتراض دیو کو زاگے تن چرا پاس دا لے تا تے بام جو لے تے تیرے کو بکو کبڑ اورا کے یو جک پن کی تے آو جوانا نو مسکارا والی ہمیشہ خلق خاندونی دیو
جڑول والا او خفگان والا دا کسی میسی خودی ری خبارا دا پل چڑے خاندو دا دیر زیاد مشکل کار دے عبداللہ پلہ دیر زندہ دل انسان دے دا بیلا خبر دا دا پیخو پیخو کی خلا ہم دا سترکورم لگا سکا شوی دا دا سیدہ چا عبداللہ دا دیل ان پکی ٹکر کی ممسر وقتی ما ذکر کچھ بوئے وارنو یو جکم دنو ممسر آمیر خان آتیس سے وہ آگا وہ آغشتا وہ بل جکم دن بیم دا دیل ان ایوارڈ سکم دن دا آگا عبداللہ ہو سب ایک بار شاکر سے تبا خاص کم ایک بار شاکر سے تبا لاس نبا تر ایوارڈ عبداللہ جان سائر مانن آپ بچا لگی پورا نوم عبداللہ جان سائر دے خوشحال ہو سی.